کائنات دے بادشاہ فرمیندے نے میرے بیڑے وچ آیا ہے قرآن اگر حاضر ہوئی تو مجلس چلاکی نہ کریے حق ادا ہی نہیں کریے جی میں حلال دادے کر دیں اگر سن دے راضی چھو کائنات تو قیمتی جملے گلدستے دی شکل اس پرو کہ میں جناب دی جھولی کر ساتھ میں کردا کبھی نہ لے کے آدھا جھک جا یزید دی بیعت کر لے جھک جا یزید دی بیعت کر لے جھک جا یزید دی بیعت کر لے جھک جا کائنات دا کنٹرولر حسین کبھی نہ دی اچھی جنفا کے فرمے دین کہ میں جھک جا مشورہ دینا بیعت کر لے مشورہ پہ دینا بیعت کر لے شبیر فرمائیں ظاہری طور تے وقت بادشاہ ہے مگر آمد اسلام بطول دے پتر دا کیا مقام ہے کبھی نہ لے کے اپنے فضائل دس بطول دا بچڑا کبھی نہ لیا کہ پاک فرمائیں یاد رکھیں میں محمد دی تھی دا پترا میں بہت بڑا اعلان پہ کردہ شبیر فرمائیں اشاد دنیا انشاءاللہ کسی کمیٹی نے موقع نہ ہوا اور یاد رکھو شبیر بادشاہ دے پتر فرمیندے کہ جیرا بندہ مجلس سے حسین کی بولتا ہے اس بندے دے قبر وچ اساں 14 زامن ہیں اے عام محفل نہیں کائنات دے بادشاہ فرمیندے تے آکھے وقت دے بادشاہ ہے وقت دا کنٹرولر ہے آمد سے میرے کیا اختیارات ہیں شبیر بادشاہ کبھی نہ لیا کہ جب پاک فرمیندے یاد رکھیں اساد دنیا نو
جب میں بطول دا پتر اعلان کر کے آتا اسی دنیا تے اللہ دی پہچان امام حسین بادشاہ دی قسم جدا کوئی نہیں آکھے نا کہ یہ وقت دا بادشاہ ہے بیعت کردا جھک جا بیعت کردا جھک جا کہنا دا بادشاہ فرمے دا سنان اسا دنیا نو رزق ونڈایا میرے بھائی سجاد آپ صاحب سارے ارادہ ہے بڑی کائنات کے بادشاہ فرماتے ہیں میں معمولی ہستی نہیں میں مہر نبوت دا سوال حسین آنا نے سوال پوری کائنات کو اپنی ہتھیلی تے ویکھن والا حسین کائنات دے کنٹرولر فرماتے